آئیے ذرا غور کیجئے نبی دے صحابہ والذین هم لفروجہم حافظون، اپنے جسمان دی حفاظت کرنے والے نبی دے صحابہ اللہ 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 یمن تے حملہ کیتا پیغمبر دے یاراں نے، اتھوں ایک بی بی نو گرفتار کر کے آندا جدا نا صفا ہے، حاتم تائی دی بیٹی ہے، عدی دی بہن ہے، میرے پیغمبر دے صحابہ نو لے کے مسجد نبوی چاہندے میں، ادھر میرے وال ویکھو، جدوں میرے نبی دے سامنے آئی ایدا سر ننگا، جگاں دے پیر نے اپنی کمبل پاک مزمل چادر دے کے دے سر نو ٹھک دیتا، کی کیتا سر نو اینو آندے جے پیر، آج کل دے پیر تے سر پیر نے، اے بیبیاں نو باواں جی لے کے نچن ڈے نے الو دے چرخے، وہ ایتھوں ملنگری کردا وہ اگلے دربار تے ویچدا، اگلے دی آپ لے ہوندا ہے، آندا ہے بھی کرامت ہی ہے، کیسی کرامت ہے؟ وہ بول دے انہاں لچیاں لفنگیاں لولیاں نو ولی بنی ہے، جدی رجسٹریشن قرآن کردہ رحمان کردہ، اس ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے، اس ولی دی جتی میرے سر دی پگ گئے، پر اس کائنات کے اندر صحابہ تو وڈا ولی کون ہے؟ سانو بخاؤ دے صحیح نہ کیڑا ہے اور بی بی صفاہ کو تھوڑی خوبصورت سی، ایک سخی باپ دی بیٹی سی حاتم تائی، قد بھی بڑا، حسن و جمال بھی بڑا، صحابہ نو پھڑ کے لے آئے، نبی نے اپنی چادرے دے سر تے دیتی، صحابہ نے اللہ رسولے دے عیسائی دی بیٹی ہے تے تسی کی کیتا پاک چادرے دے سر تے رکھ دیتی، آقا فرماندے نے بیٹی عیسائی دی ہوئے، یہودی دی ہوئے، مجوسی دی ہوئے، مسلمان دی ہوئے، میری عدالت چ سارے دی عزت سانجھی ہیں، پیر ہوئے تے یار ایویں دا ہوئے، اللہ اکبر کبیرہ، توجہ میرے وال، ادا خیمہ نبی علیہ السلام نے نا مسجد نبوی چلا دیتا، خیمے تینوں قید کیتا، ہن ماحول دا بھی بڑا اثر ہوندا ہے، انہیں بلال دی اذان سنی تے نبی دی زبان چو نماز چ قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، سبحان اللہ، مزہ نہیں آگیا، چاندی اللہ رسول او میرے پرا نے نا شام دے جنگل چ ڈیرے لائے نے تے مینوں دے کو پہنچاؤ، میں جا کے انہوں کہاں کتھے لکدا پھرنا، اللہ نے کائنات دے سارے سکور محمد دیاں جتیاں جی رکھ چڑے نے، تو کتھے لکدا پھرنا؟ آقا فرماندے نے ادھروں کو قافلہ آئے گا نا ادھر نے تینوں بھیج دیاں، فرمایا نہیں نہیں اللہ دے رسول، جیڑے تیرے یاراں نے مینوں یمن چوں آندا ہے اوہی مینوں شام تے چھڈ کے آون گے، اللہ سمانے سفر بنے ہیں، سواری لئی ہے، شام دے جنگل دے قریب پہنچے نے، اگوں ادی ویندا دوروں اے جڑی اونٹنی دے سوار ہے تے میری ماں جمی بہن صفا ہے، جنوں میں بھول کے چھڈ آیا سا یمن دے اندر، کالی دے اندر، اگوں وانڈی آوندا ہے، بہن نو سواری تو تھلے لاندا ہے، آندا نہیں پینا گلے شکوے بعد چ لڑاں گے بعد چ، پر مینوں ایک گل دس، اینے دن مدینے رہ کے آئی ہیں، تیریاں عزتاں وی محفوظ نے کہ نہیں؟ ایڈے ایڈے جواناں نہ سفر کر کے آئی ہیں جنگلاں دے وچوں، تیری عزت وی بچی ہے کہ نہیں؟ ہن عدی دی بہن کی آندی ہے، دشمن دی بیٹی تے دشمن دی بہن کی آندی ہے، آندی ہے وے ویرا او عزت مینوں تیرے دے گھر دی چار دیواری چ نہیں ملی جیڑی عزت محمد دیاں جتیاں جو پا کے آئیاں، او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا، تے پتہ کی آندی ہے؟ آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے، سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے، ادی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پے ننگے، ادھر میرے حال ویکھو، بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے،
ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے تے گل سن لو سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں ادھر میرے حال ویکھو متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل اے لے گے سی مینو اے لے آئے نی مینو اے ایڈے نی بولے بالے اکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ویکھ اینا دا چالا ویکھن والائی ایکو پیر اینا دا جدا نام محمد اللہ اللہ میرے بھائی نبی دے صحابہ و پاک بعض ہستیاں نے اللہ نے میں پوری کائنات دے اندر نا نظر ماری لوکاں دے دلاں چ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے اللہ نے پوری دنیا جنے بندے ٹر گئے نے جنے آنے جنے اونے نے اللہ نے میں سارے دے دلاں چ ویکھیا تے سب تو زیادہ منو دل پسند آیا تے آمینہ دے لال دا ہے میں اللہ جدو منو نبی دا دل پسند آیا نا تو میں چوکے انہوں اپنا نبی دے رسول بنا دیتا بعد دے وچ پھر میں پوری کائنات دے دلاں چ چانکیا تے پوری دنیا دے دلاں چوں مینوں دل پسند آئے تے نبی دے صحابہ دے آئے تے پھر میں انہاں نوں چوک کے اپنے نبی دے وزیر بنا چھڑیا اپنے نبی دے وزیر بنا چھڑیا میرے بھائیو یہ پیغمبر دے صحابہ نبی دے یار آقا دے پروانے نبی دے دیوانے اللہ تعالی سانو سارے نوں انہاں دی سیرت نوں اپنان دی بھی توفیق عطا فرمائے اچھی کہہ دیو آمین کیونکہ کوئی نبی دا صحابی حنفی نہیں سی مالکی نہیں سی شافی نہیں سی حنبلی نہیں سی سول وردی بغیر وردی جنوری فروری نہیں سی سارے صحابہ محمدی سن تے انشاءاللہ وہابی بھی سارے محمدی نے اللہ تعالی عمل